پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت اسرائیل کو ہلاک کرنے والا اسلحہ دے کے فلسطینیاں دی نسل کشی وچ مدد اور حوصلہ افزائی کر رہا ہے۔ مودی دی قیادت وچ بھارت فلسطین دے لوکاں دے خلاف نسل کشی دی مہم وچ اسرائیل دی کھل کے حمایت کر رہا ہے۔ بھارت غزہ دے لوکاں دے خلاف استعمال ہونے والے 27 ٹن دھماکہ خیز مواد اسرائیل بھیج رہا ہے۔ اس سے پہلا نئی دہلی سن غزہ دے اتے اسرائیلی فوج دے جاری حملیاں وچ مدد تے واسطے 900 قاتل ڈرون تلابیب بھیجے سے۔ غزہ وچ اسرائیل دی جاری نسل کشی دے وچکار سوشل میڈیا دے اتے ہندوتوا اکاؤنٹس منظر عام دے اتے آئے ہیں جڑے فلسطینی مخالف اور اسلامو فوبک غلط معلومات کو آگے بڑھا رہے ہیں۔ ہندو دائیں بازو دے اکاؤنٹس اکتوبر 2023 تھے آن لائن اسرائیل دے واسطے سخت ترین حمایت کا اظہار کر رہے ہیں۔ ہندوتوا دے کارکناں سن فلسطینیاں دے خلاف صہیونی حکومت تے ہولناک جرائم دی حمایت وچ ریلیاں بھی کڑیاں ہیں۔ RSS دی حمایت والی مودی حکومت وچ بھارت اسرائیل تعلقات وچ بہت زیادہ واਧਾ ہویا ہے۔ بھارت دے ہندوتوا وزیر اعظم نریندر مودی 7 اکتوبر 2023 کو اسرائیل دے واسطے حمایت کا اظہار کرنے والے پہلے رہنما ہیں۔ اسرائیل سن پاکستان دے نال اپنے ماضی دے تنازعات وچ مارٹر، گولا بارود اور جدید لیزر گائیڈ میزائل دے کے بھارت کا ساتھ دیتا ہے۔ بھارت اسرائیلی ساخت اسلحے دا سب سے بڑا خریدار ہے۔ ہندوتوا اور صہیونیت تے حامی نقطہ نظر اہداف اور طریقہ میں مضبوط تعلق رکھتے ہیں۔ ہندوتوا صہیونیت اتحاد دی بنیاد اسلام اور مسلمانوں دی دشمنی دے ہوتے ہے۔ ہندوتوا انڈیا اور صہیونی اسرائیل دونوں مسلمانوں دے خلاف نسل پرستی دے جرائم دا ارتکاب کر رہے ہیں۔ قابض بھارت اور اسرائیل کشمیر اور فلسطین میں بین الاقوامی قوانین دی بھی سراسر خلاف ورزی کر رہے ہیں۔ ہندوستان اور اسرائیل کو انسانی حقوق کی خلاف ورزیاں میں ملوث دنیا دے دو سب سے زیادہ بین الاقوامی سطح دے تسلیم کیتے ہوئے ملک سمجھا جاتا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ اپنے آبادکار نو آبادیاتی ایجنڈے کو اگے بڑھانے دے واسطے اسرائیلی ماڈل دے اتے مکمل عمل کر رہا ہے۔ کشمیریاں دی زمیناں اور جائیداداں دے اتے قبضہ کرنے اور انہاں دا معاشی طور دے اتے گال کوٹنے دی مودی دی پالیسی اسرائیل دے نقش قدم دے اتے چلنے دے باندھے ثبوت ہیں۔ کشمیر اور فلسطین دے لوگ پچھلے 77 سالاں تے زیادہ عرصے تے اپنی آزادی دے منصفانہ مقصد دے واسطے جدوجہد کر رہے ہیں۔ کشمیری اور فلسطینی اپنے اقوام متحدہ دے تسلیم کیتے ہوئے حق خود ارادیت کا مطالبہ کر رہے ہیں۔ بھارت اور اسرائیل دے بچکار قریبی فوجی تعاون انسانیت اور عالمی امن دے واسطے بہت بڑا خطرہ ہے۔